نہیں ہو سکی تے چاہیے بھی یہ ہے کہ انہاں لوگاں دی سیرت صورت، انہاں دی سخاوت، انہاں دیاں قربانیاں، انہاں دی دین دے اوپر استقامت بیان کیتی جائے تاکہ سانو جذبہ شوق عبادت ہور زیادہ ہو جائے۔ حضرات محترم، اے وہ ہستیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر والیاں جنہاں نو مالک کائنات نے ہر برائی تو، ہر عیب تو، ہر ناپاکی تو پاک کر چھڈیا ہے، اور کلا انہاں نو پاک نہیں کیتا، سانو یہ دسیا ہے کہ جڑا بندہ انہاں دے نال چلدا رہے گا وہ بھی پاک ہوندا جائے گا۔ جڑا بندہ انہاں دے نال چلدا جائے گا وہ بھی پاک ہوندا جائے گا، طیب ہوندا جائے گا، طاہر ہوندا جائے گا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کرانے والے انہاں دی شان تے ہے ہی وراء الورائے۔ حضرت امام علی مقام امام حسن تو لے کے حضرت امام حسن عسکری تک، اور اس تو بعد امام مہدی، جنیاں بھی اے مقدس پاک طیب طاہر شخصیتاں اے دنیا دے اوپر آئیاں نے، سارے نے دین متین دے اوپر ڈٹ کے کام کیتا ہے، اور او دے نال مصائب و تکالیف بھی بڑیاں برداشت کیتیاں نے۔ اگر میں 11 دا تذکرہ کراں حضرت امام حسن تو لے کے امام حسن عسکری تک، تے سارے نو کسے نہ کسے نو قید و بند دیاں سہولتاں دتیاں گئیاں، کسے نو زہر دے دتا گیا، کسے نو قید کر دتا گیا، کسے نو جناب شہید کر دیتا گیا، کسے نو اینی بے دردی نہ شہید کیتا گیا۔ جس طرح کہ کچھ گزشتہ جمعۃ المبارک دے اندر میں حضرت امام زید دا تذکرہ کیتا سی، جڑے جناب حضرت امام زین العابدین دی اولاد پاک چو سی، کہ آپ نے صرف دین دے کم کرن دی پداش دے اندر 3 سال آپ دی لاش نو اس شام دے چوراہے دے اندر لٹکائی رکھیا کہ انہیں مصطفیٰ دے دین دا ہوکا کیوں دیتا۔ اے او نسلاں نے، اے او شہزادے نے جنہاں دے باپ دادا نے ہر میدان دے اندر دین اسلام دے واسطے مصطفیٰ دے قدماں تو اپنا سارا کچھ قربان کر دیتا ہے۔ اگر نہیں یقین آندا تے میدان کربلا 10 محرم الحرام دا یہ خلاصہ اٹھا کے ویکھیا جائے، جڑے چل کے جا سکدے سی وہ تے آپ چلے گئے، جڑے نہیں سی جا سکدے 6 مہینے دے علی اصغر نو حضرت آقا حسین نے اٹھا کے ہتھاں دے اوپر مصطفیٰ دے دین تو قربان کر دیتا، تے خلاصہ ایسی کہ او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے جھوک حسین دی اج پر نامے دا زندہ اسلام رہ جائے۔ میدان کربلا دے وچوں بچ کے آن والے حضرت بیمار زین العابدین سید سجاد دا تذکرہ بھی تساں پچھلا جمعۃ المبارک دے اندر سنیا ہے۔ آپ نے بھی ساری زندگی حضور نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دین متین دے واسطے قربان کر دیتی، 40 سال دا عرصہ گزاریا تے جناب گوشہ نشینی اختیار کر لی۔ آپ نے دسیا ہے لوگوں کہ صوفی کینو کہندے نے، آپ نے دسیا ہے کہ قرآن دے اوپر عمل کیویں کری جائے، آپ نے دسیا ہے کہ جناب قرآن دی تفسیر کیویں بیان کری دی ہے۔ اے او ہستیاں نے جنہاں دا ذکر خیر اسی کر کے اپنے دل نو سمجھائی دا ہے کہ جے او انسان ہو کے، او صدات ہو کے، او جناب سارا کچھ کائنات دے مالک و مختار ہو کے رب نو اینا یاد کردے نے کہ انہاں دیاں راتاں بھی مسلیاں دے اوپر گزردیاں نے، انہاں دے جناب دن بھی مخلوق خدا دی خدمت دے اندر گزردے نے، کہ سانو پھر بدرجہ اولا محنت کرنی چاہیے۔ اگر وہ نہ بھی اتنی عبادت کرن تاں بھی مال کے کائنات نے انہاں دے متعلق فرما دیتا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ مالک نے انہاں نو ہر ناپاکی تو پاک کر دیتا ہے۔ جہنم بھی ایک ناپاکی ہے، گناہ بھی ایک ناپاکی ہے، معیشت بھی ایک ناپاکی ہے، رب نے ساری چیزاں تو پاک کر دیتا ہے۔ یہ انہوں نے فرمایا ہے کہ انہوں نے پھر ہر موڑ دے اوپر مصطفیٰ دے دین دا پرچم بلند کیتا ہے۔ حضرات جی وہ لوگ کر سکتے ہیں کہ انہوں نے زندگیاں تو سانو فائدہ اٹھا کے سانو بھی یہ کرنا چاہیے کہ جی میں انہوں نے مخلوق خدا دی خدمت کی تھی۔ میں چھوٹی جی مثال پیش کرتا جاواں، انہوں نے مثال کیویں قائم کی تھی۔ حضرت باب الحوائج حضرت امام موسیٰ کاظم آپ کے جدی امجد دی گل ہے کہ راتاں نو اٹھ کے غریباں دا خیال کرنا، راتاں نو اٹھ کے غریباں دے جناب دروازے دے اوپر دستک دے کے راشن پورا کرنا، تے اے ویکھنا کہ بھکھا تے نہیں سو گیا، اے ویکھنا کہ جناب کوئی غریب ندار کسے ضرورت مند جناب کسے کام دے اندر تے نہیں، جناب لوگاں دیاں ضرورتاں پوریاں کرنیاں، اپنیاں راتاں نو عبادتاں بھی کرنیاں، لوگاں دا خیال بھی کرنا۔ حضرات اسی
اسی اس مصطفیٰ کریم دی اہل بیت اطہار دا تذکرہ تے ذکر چھیڑ کے بیٹھے ہاں جنہاں نے اپنا سارا کچھ مصطفیٰ دے دین تو قربان کر دیتا لیکن دین کے اوپر ایک اینک بھی حرف نہیں آن دیتا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ساری اہل بیت اطہار حضرت امام حسن تو لے کے حضرت امام حسن عسکری تک تے او تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک جتنے بھی سادات ہون گے مصطفیٰ کریم دی اہل بیت اطہار دے وچ ہون گے، انہاں دا شان انہاں دا مقام وراء الورائے تے اس آیا کریمہ دے مصداق نے انما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرات کائنات گواہ ہے کہ اس گھر دے اندر آن والا اس در دے اوپر آن والا مصطفیٰ دے گھر دے وچ آن والا 100 سال بھی رہے تے جناب سردار ہے، چاہے ایک دن دا بچہ ہوئے تے وہ بھی سردار ہے۔ میں مولوی ہو کے 60 سال بھی تقریر کراں تے میں سردار نہیں بن سکتا، مصطفیٰ دی آل دا غلام بن سکنا وا۔ میں بات عرض کر رہا ہاں سرکار دے گھر دے وچ آن والا ایک دن دا بچہ بھی ہوئے تے وہ سردار ہوندا ہے۔ میں 60 سال تقریر بھی کردا رہاں، 60 سال تبلیغ بھی کردا رہاں۔ یہ بڑے بڑے علماء بڑے بڑے جناب جبے کبے پاؤن والے اج بھلیکھا نکل گیا کہ معاذ اللہ لوگاں نے ممبراں تے بیٹھ کے اہل بیت اطہار نو تے عالم دین نو جناب متوازن کرنا شروع کر دیتا کہ ایک سید زیادہ پڑھیا نہ ہوئے تے جناب وہ عالم دین تو افضل ہے کہ نہیں ہے۔ یار جنہاں دی شان کے اندر رب دا قرآن آ رہا ہے، بھائی علوی صاحب ساری شان کے اندر رب دا قرآن نہیں آیا، ساری شان کے اندر مصطفیٰ دی حدیثاں نہیں آیا، ساری شان کے اندر جبریل امین پیغام لے کے نہیں آیا، ساری شان کے اندر مصطفیٰ دے لب نہیں کھلے، ساری شان کے اندر رب دا قرآن نہیں بولیا۔ رب دا قرآن بولیا ہے یا مصطفیٰ دی خاطر بولیا ہے یا آل دی خاطر بولیا ہے؟ اس تو اتے میرا خیال ہے کہ میں کمپیریزن نہیں کر سکتا کہ یار جنہ دے گھر قرآن نازل ہوئے، جنہ دی شان کے اندر مصطفیٰ اے فرما دین کہ اے میرے دوتے نے جنہ نے اینو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا، جنہیں میں محمد نو ناراض کیتا انہیں رب نو ناراض کیتا۔ کتے ہے کسے مولوی دے متعلق خطاب کہ سرکار نے فرمایا ہوئے بھائی نواز جڑا بندہ مولوی تے ممبر تے بیٹھ کے خطاب پیا کردا ہے جنہیں اینو ناراض کر لیا انہیں میں محمد نو ناراض کر لیا؟ تے کی لوڑ پئی ہے کمپیریزن کرن دی، کی لوڑ پئی ہے صدات پاک؟ یار او تے ہستیاں یہو جیاں نے جنہاں دے دروازے تے جبریل آوے تے ہاتھ بن کے کھلوتا ہے۔ بہرحال گل دور نکل جانی ہے، جڑی بات عرض کرنی ہے پھر رہ جائے گی۔ میں عرض کرنے لگا حضرت امام موسیٰ کاظم سلام اللہ علیہ باب الحوائج بھی آپ کو آکھیا جاندا ہے۔ آپ دا نام ہے موسیٰ، آپ دا لقب ہے کاظم۔ کاظم کہندے نے غصہ پینے والے نو، کیونکہ آپ دی فیاضی عرض کرنی ہے، دسنا ہے میں لوگوں مصطفیٰ دی آل دا مقام کی ہے، مصطفیٰ دی آل دا شان کی ہے۔ انہوں نے کیویں اپنے جد امجد دے جناب کا نقش قدم دے اوپر چل کے ان دے جناب پھول بہاراں پیدا کیتیاں نے، ساڈے واسطے ایڈا سونا نظام پیدا کیتا ہے۔ اسی انہاں دی برابری کی کر سکنے ہاں؟ اسی تے سوچ بھی نہیں سکتے انہاں دی برابری دا جنہاں دی چھان دے اندر جناب جبریل امین آ رہا ہے، جنہاں دے گھر دی چکی جبریل امین چلا رہا ہے، جنہاں دا جناب بچہ بعد دے وچ پیدا ہوندا ہے تے رب العالمین فرشتیاں نو پنگوڑا چلاؤن واسطے پہلے جناب دنیا دے اوپر بھیج دیندا ہے۔ وہ حضرت امام موسیٰ کاظم بڑی محنت دے نال ہر ایک ریزی دے نال میں روایتاں کڈ کے لیا، صرف 3 روایتاں بیان کرنیاں نے تے پتہ چل جائے گا ساڈے ایمان دا تے انہاں دے ایمان دا اسی انہاں دی خاک پا دے برابر بھی نہیں تے اسی برابریاں دا سوچیے حضرات ہی نہیں ہو سکدا۔ حضرت موسیٰ کاظم غصہ پین والے قرآن مقدس دی آیا کریمہ دی تفسیر والقاظمین الغیظ والعافین عن الناس، رب دے قرآن دے وچوں لقب ملیا غصہ پین والے۔ حضرت امام موسیٰ کاظم دا لقب جناب غصہ پین والے، ایک لقب ہے آپ دا جناب، آپ دا لقب ہے جناب غصہ پین والے، ایک لقب ہے آپ دا صابر، ایک لقب ہے آپ دا صالح، بلکہ صالح لقب اتنا مشہور ہویا آپ نو عبد صالح آکھیا گیا۔ اگر کتے بندے نے اچھی گل کرنی تے ساری توجہ آپ دی طرف چلی جانی کہ عبد صالح نے گل کی تھی، وہ تو مراد جناب امام موسیٰ کاظم نے گل کی تھی۔ جدوں کسے بندے نے اچھی گل کرنی، جدوں کسے بندے نے اچھی گل کرنی تے توجہ آپ کی طرف چلے جانی۔ یار میں سوچی پہ گیا، میں حیران ہو گیا کہ صابر بھی لقب آپ دا، وہ صالح بھی لقب آپ دا، میں کیا ضروری تو کی سوچ دے پیا جڑا مصطفیٰ دی اہل بیت اطہار دے اندر ہوے، کوئی علی دا پتر ہوے تے صابر کیوں نہ ہوے؟
علی دا پتر ہوئے تے صابر کیوں نہ ہوئے. آپ دا لقب امین بھی ہے, آپ دے جناب صابر بھی, آپ دا لقب ہے حضرت امام موسیٰ کاظم رحمت اللہ تعالیٰ علیہ. ہن سنو ذرا پنگوڑے دے اندر لیٹے ہوئے نے, چھوٹی جہی عمر مبارک ہے آپ دی, چند سال ہلے تھوڑیاں تھوڑیاں گلاں کردے نے. رب نے کتنا علم عطا فرمایا ہے, کیویں جناب رب العالمین نے علم دے خزانے آپ کو عطا فرمائے نے. آپ پنگوڑے دے اندر لیٹے نے تے پنگوڑا بھی کوئی عام پنگوڑا نہیں, زہرا دے بچیاں دا پنگوڑا جناب روایات دے اندر آتا ہے. کسے دا پنگوڑا میرے گھر بچہ پیدا ہوئے, میں اپنے بچے دا پنگوڑا آپ چلاواں گا, وہ دی ماں پنگوڑا چلاوے گی. کسے دا پنگوڑا کسے دا دادا, کسے دا پنگوڑا کسے دا نانا, کسے دا پنگوڑا کسے دا ماما, کسے دا چاچا, کسے دا پھپھا چلاوندا ہے. واہ مصطفیٰ دیو بچیو, تہاڈی عظمت تے شان کو قربان جائیے. تہاڈے بچے دنیا دے اوپر آن تے جبریل سدرا چھڑ دے, میکائیل آسمان نو چھڑ دے, فرشتے آسمان نو چھڑ کے تہاڈے گھر دا چولہا چلاوندے نے. اے جناب حضرت امام موسیٰ کاظم پنگوڑے دے اندر پے نے, تے حضرت حضرت امام جعفر صادق سلام اللہ علیہ پنگوڑا چلاوندے جا رہے ہیں تے نال مٹھیاں مٹھیاں گلاں کردے جا رہے ہیں. اور اے نہیں کہ جناب اسی گلاں کریے اپنے بچے دے نال, ساڈا بچہ چپ کر کے پیا رہندا ہے, لیکن اے بچہ کیڑا ہے, مصطفیٰ دا دوترا ہے, علی شیر خدا دا پوترا ہے, فاطمہ الزہرا دے جگر دا ٹکڑا ہے. حضرت امام موسیٰ کاظم بھی پے ہوئے نے تے حضرت امام جعفر صادق گلاں پہ کردے نے. گلاں کردیاں آپ دا ایک مرید یعقوب سراج آپ دے کول آیا, آ کے حیرانگی دے نال ویکھن لگ پیا. توجہ کریو ذرا واقعہ دے اوپر. حضرت امام جعفر صادق گلاں پہ کردے نے, یعقوب سراج کہندا ہے آپ تے گلاں کردے نے, لیکن گلاں آپ ہی گلاں نہیں کردے, جیڑی گل امام جعفر صادق کردے نے بچہ آپ دی گل دا جواب دیندا جا رہا ہے. سرکار دے گھر والے دا ذکر ہے, آپ دے جناب گلاں کردے جا رہے ہیں. یعقوب سراج کہندا میں پریشان ہو کے کھڑا ہو گیا. میں آکھیا امام جعفر صادق نو حضور اے کی پہ کر دیو؟ فرمایا تیرے سامنے اسی کی کردے پئے ہاں, اسی بچے نال گلاں کردے نے, او صرف گلاں ہی نہیں کردے, او بھی ساڈیاں گلاں دا جواب دے رہا ہے. جدوں اینی گل ہوئی حضرت امام موسیٰ کاظم چھوٹی عمر 2 یا 3 سال دی عمر مبارک ہے, آپ گلاں دا جناب گلاں دا جواب کردے جا رہے ہیں. حضرت امام جعفر صادق نے فرمایا یعقوب سراج عرض کیتا حضور حکم ہوئے. فرمایا پریشان کیوں ہو گیا ہے؟ عرض کرتا ہے حضور میں تے حیران ہاں, بچہ چھوٹا ہے, جیڑی گل کر دے او دا جواب دیندا جا رہا ہے. آپ نے فرمایا اگر تیرا دل کردا ہے تے تو بھی گل کر سکنا ہے, اگر تیرا دل کرے تے تو بھی گل کر سکنا ہے. ہن توجہ کریو جے ذرا, میں دسن لگا جنہاں نے میدان کربلا دے اندر اپنا سارا کچھ قربان کیتا تے مصطفیٰ دے دین دے اوپر آنچ نہیں آن دیتی, اے سارا ہی کچھ قربان کر دیتا, مصطفیٰ دے دین دے اوپر آنچ نہیں آن دیتی. حضرات جے 6 مہینے دالی اصغر آپ دا خون ڈلے تے اسلام بچ سکدا ہے. پھر انہاں دی فیاضی, انہاں دی سخاوت, انہاں دا علم آپ دے اندر کیویں آیا؟ ابو سراج یعقوب سراج کہنے لگا حضور السلام علیکم. ہن چھوٹا جہا بچہ ہے, ساڈے گھر دے اندر 5 سال دا بچہ ہے, انہوں نہیں پتا سلام دا جواب کیویں دینا ہے, انہوں نہیں پتا کہ جناب آداب کی نے. جدوں انہیں آکھیا یعقوب سراج نے آکھیا السلام علیکم, میرے امام نے پنگوڑے دے وچوں جواب دیتا یعقوب سراج وعلیکم السلام. میرے امام نے سلام دا جواب دیتا. سلام دا جواب دے کے ویکھو ذرا جنہاں نے دین بچایا ہے. میں کمپیریزن کر لگا, اوے اگر کمپیریزن کرنا ہے تے صداد دا صداد دے نال کرو, مولا مرتضیٰ دا مولا مرتضیٰ دے پتراں نال کرو. آپ دا علم کی ہے تے بچیاں دے اندر کیویں کنورٹ ہویا ہے. یعقوب سراج کہن لگا مینوں امام موسیٰ کاظم نے آکھیا ہے اوے یعقوب سراج تیرے گھر دے اندر مالک کائنات نے راتی بیٹی پیدا کیتی ہے, تو او دا نام رکھیا ہے, جیڑا نام تو او دا رکھیا ہے اللہ نو بھی پسند نہیں, محبوب نو بھی پسند نہیں. اگر تو چاہنا ہے رب بھی راضی ہو جائے, رب دا محبوب بھی راضی ہو جائے, پھر اپنی بیٹی دا نام مصطفیٰ دی پسند دے اوپر رکھ دے, اپنی بیٹی دا نام او دی پسند دے اوپر رکھ دے. حضرات میں سوچی پہ گیا جڑے نام غلط نہیں رکھن دیندے,
जेड़े नाम गलत नहीं रखण देंदे, जेड़े नाम गलत नहीं रखण देंदे, काम किवें गलत करदे होणगे। लोगां ने आखिया असीं वेखिया है हज़रत मूसा काज़म नूं वेखिया है। मैं कंपैरिजन करन लगा, हुण इत्थे मैं करन लगा जेड़े मिंबरां दे उपर बैठ के पीर भी बड़े ने, मिंबरां दे उपर बैठ के जनाब बड़े बड़े जुब्बे कुब्बे पा के अपने अपने जनाब हाथ भी चमा रहे ने ते नजराने लैके जेबां दे अंदर पा के ओए गड्डियां दे उपर घुमण वाले मुस्तफा दे दीन दे उपर खाण वाले दी गल करन लगा। अपनियां कोठियां बंगले बनाए हुए ने, अगर पीर बनने तो इस तरह का बन। हज़रत इमाम मूसा काज़म नूं किसी ने नजराना दे के जाना, किसी ने पैसे दे के जाने, किसी ने जनाब कोई पैसे दे के जाने, नजराना दे के जाना, आपने लैके जेब के अंदर पा लेने। जो सारिया बंदियां ने चले जाना तो आपने रात को निकलना तो आपने वेखना केड़ा केड़ा बंदा गरीब है, जेब के विचों कड्ढी जाना ते नहीं जाना। जदों आप दी सयाजी आप दी सखावत मशहूर हो गई, लोगों ने आखिया हजूर एक कच्ची कुल्ली बनाई है, कुछ अपने वास्ते रख लो। आपने लाजवाब जुमला इरशाद फरमाया, आपने फरमाया असी मुहम्मद दे घर वाले असी जोड़न नहीं आए, असी ते वंडन वास्ते आए। कितने फयाज हैं मुहम्मद के घराने वाले, कितने फयाज हैं मुहम्मद के घराने। मुहब्बत ना पढ़ रही है ताकि हो सकता है कोई साडे विच भी कोई चमक आ जाए, कोई दमक साडे विच भी आ जाए, जिवें वो लोगों को बनते सन। हो सकता है असीं उन्हां दा जिक्र करिए, रब साडा भी दिल खोल दवे। कि नहीं दिल करता सारा इकट्ठा करन नूं दिल करता फिर ना पढ़ो, तो जो दिल करता मौला तू देई जा ते असीं तेरे रस्ते ते देई जाइए, तो मुहब्बत ना पढ़ लेने। फिर कितने फयाज हैं मुहम्मद के घराने। चलो ठहरो जरा, एक होर रवायत सुन लो। दूसरी रवायत, एक बंदा जनाब अबू मगीस नामी, उन्हें फसल बोई, बीज तैयार किया, फसल तैयार हो गई, फल लग गया, हुण फसल कट्टन की बारी करीब आ गई। जो फसल कट्टन की बारी करीब आई तो जनाब की होया, फसल नूं कीड़ा पै गया। हुण जनाब सिर फड़ के बैठा है, अपनियां फसलों के अंदर रोंदा है पिया। जनाब रोंदियां रोंदियां की होया, किस्मत का सितारा चमकिया। हज़रत बाबुल हवाइज मूसा काज़म दा उत्थों दी गुजर होया। ये किवें हो सकता है, कोई बंदा परेशान होवे ते नबी दे घर वाले उत्थों दी गुजर जाण? ये नहीं हो सकता, ये नहीं हो सकता। आपने मोढे ते हाथ रखिया, फरमाया बेलिया रोंदा क्यों पिया है? अर्ज करता है हजूर मैं बी बोया है, मैं पानी लाया है, इनू मैं अच्छी जनाब अच्छी तरह देखभाल की है, फसल तैयार हो गई है हजूर, इनू कीड़ा पै गया है, फसल जाया हो गई है। रोना तो इस वास्ते पिया हजूर जी जमा पूंजी सी सारी जाया हो गई है। आपने फरमाया कितना खर्चा आया है? अर्ज करता है हजूर 120 दिनार खर्चा आया है। अर्ज करते हैं हजूर 120 दिनार। आपने फरमाया बचत कितनी है? लगा हजूर 30 दिनार बचने सन, वो भी जाया हो गए ने। आपने हाथ फड़िया ते कर लै गए। आपने फरमाया छड़ दे परेशान होना, तेनू पता नहीं तू मुहम्मद दे घर मुहम्मद यार दे घर दे अंदर आ गया है। कीता हजूर की करना है? आप घर दे अंदर गए, 120 दिनार कड्डे ते ओनू दे दिते, फिर 30 दिनार कड्डे ते ओनू दे दिते। आपने फरमाया परेशान ना हो, असी मुहम्मद दे घर वाले हां, 120 दिनार जेड़े ने तेरा खर्चा है ते 30 दिनार तेरा मुनाफा तेनू दे दिता है। है जनाब तैयारी करने वाले। अल बदाया वन नहाया दी तफसीर बयान कर लगा। इमादुद्दीन इब्ने कसीर दा एक वाकया, सीने ठंड पै गई। मेरा ख्याल है कि वाकया जदों दा मैं पढ़िया है, कल मैं वाकया पढ़िया अल बदाया वन नहाया दे अंदर मेरे दिल के अंदर एक अजीब जी कैफियत है, मैं बयान नहीं कर सकता। अगर सुन के सीने ठंड पैगी तो ये मंगदा कुछ नहीं, बस यही मंगागा या अल्लाह सानू भी ये फयाजी अता फरमा। एक बंदा हजरत मूसा काज़म सलाम दे वास्ते हलवा तैयार करके लेके आया, हलवा तैयार करके ले आंदा है। अल बदाया वन नहाया दी रवायत है। आपने दरवाजा खोलिया, आपने देखा जनाब एक सामने करीबुल हाल बंदा खलोता है। आपने आखिया बेलिया किधर आए हैं? अल कीता हजूर हलवा लेके आए हैं। आपने फरमाया की करना है? अल करदा हजूर मजदूरी करना वा, होर की करना है? फरमाया इन्नी घट आमदनी ते एडी महंगी आइटम मेरे वास्ते बना के ले आंदी। हजूर तुहाडे वास्ते ना ले आवां ते किहदे वास्ते? तुसी मुहम्मद दे घर वाले हो, सारा कुछ तुसी दीन दे वास्ते कुर्बान कीता है ते मैं ते थोड़े जे पैसे दा हलवा बना के ले आंदा है। आपने फरमाया करना की है? अज करदा हजूर मजदूरी।
محبت دے نال بیٹھیا سنیا جے ذرا محبت دے نال سنیا جے ذرا حلوہ پیش کیتا آپ نے فرمایا لوکاں دی ریت اے جدوں کسے دے گھر کوئی چیز لیاندی جاوے تے برتن خالی نہیں موڑے جاندے وہ پہلے ہوندا سی نا وہ بولی لے کے جانی کسے دے گھر دودھ لے کے جانا تے انہوں نے رکھ لینی تے پھر وہ دے وچ چینی شکر گڑ پا کے دینا تے جے کوئی ادا کوئی چیز سردیاں نو بنا کے لیاندی تے وہ بھی ادا کرنا انہوں نے جناب کہ وہ برتن خالی نہ موڑنا تے امام موسیٰ کاظم آپ دے در دولت تے بندہ کھلوتا ہے آپ نے فرمایا حلوہ قبول کر لیا آپ نے کھاتا فرمایا برتن خالی نہیں موڑنا گلا گلا دے وچ پوچھیا کم کدے کول کرنا ہے حضور فلاں زمیندار دے کول کرنا ہے آپ نے پوچھیا زمیناں کنیاں کہنے لگا حضور بڑیاں زمیناں نے اودیاں او بڑا ہی امیر ہے او بڑا ہی امیر ہے حضور بڑا امیر ہے او آپ نے فرمایا کتھے رہندا ہے فلاں جگہ تے سارا بایو ڈاٹا لیا تے تھوڑی دیر تو بعد آپ نے فرمایا تو ایتھے بیٹھ میں کرو ہو کے آنا آپ کر گئے نے درم و دینار دیاں تھیلیاں لے آندیاں سینے ٹھنڈ پہ گئی مسلمانہ جے تیری زبان دے وچوں جملہ سن کے سبحان اللہ نہ نکلے تے اہل بیت دا سچا محب نہیں دسن لگا میں کی کیتا امام موسیٰ کاظم نے آپ نے درم و دینار دیاں تھیلیاں لئیاں اس زمیندار دے کول چلے گئے انہوں نے آ کے آکھیا اے بندہ کون ہے کہنے لگا میرا غلام ہے آپ نے فرمایا کنے پیسے لینے نے آکھیا حضور نے پیسے آپ نے انہوں آزاد کروا لیا فرمایا زمین بیچنی ہے زمین بیچنی ہے کہنے لگا حضور بیچنی ہے آپ نے آکھیا کنے پیسے مسلمانہ توجہ کر میں حساب لایا آج کیلکولیٹ کیتا ہے آج دے دور دے اندر 2.25 کروڑ روپیہ بنتا ہے جڑا موسیٰ کاظم نے انہوں دے کے زمین خریدی ہے 2.25 کروڑ روپیہ اس بندے کو دے دیتا زمین خرید کے گھر لے آندی ہے اگے اگے موسیٰ کاظم پیچھے پیچھے وہ بندہ چلا جا رہے ہیں ہاتھ بن کے عرض کرتا ہے بڑی بندہ پروری کیتی ہے بڑی مہربانی کیتی ہے حضور زمین تہاڈی ہو گئی ہے ہن میں بھی تہاڈا ہو گیا وا ہن میں جدوں دل کریا کراں گا کام کریا کراں گا حضور اودیاں چڑکاں تو جان چھٹ گئی اودیاں جناب گالاں تو جان چھٹ گئی حضور محبت دے نال تسی میرے نال پیش آیا کرو گے جدوں آپ گھر دے اندر پہنچے فرمایا کی کہنا کہتے حضور زمین تو آتی ہو گئی میں آزاد ہو گیا مسلمانہ جاگ کے جملہ سنی امام موسیٰ کاظم نے آکھیا اے بیلیا تو بھی آزاد ہو گیا ہے جڑی زمین خریدی ہے اے بھی تیری ہو گئی ہے ایمان نہ دسو کوئی حلوے دی پلیٹ کسی نو دوے اسی کی دئی دے وہ 10-20 وہ شادی دا کارڈ لے کے آوے نا بندہ تو وہ گھنٹہ باہر دھوپے کھلوتا رہندا ہے کہ چودھری صاحب نے اندروں 100 روپیہ لے آ کے دینا ہے اسی طرح ہی ہے نا تو حلوے دی پلیٹ لے کے آیا تو میرے امام نے کی کیتا یار دسو ذرا انہوں آزاد بھی کرایا تے جناب 2.25 کروڑ دی زمین جڑی اج دی حوالے دے نال ہے آپ نے وہ بھی وہ دے نال کیتی تے پھر کیوں نہ کہ یہ کتنے فیاض ہیں محمد کے گھرانے کتنے فیاض ہیں محمد کے گھرانے اللہ تعالیٰ وہ فیاضی سانو بھی دوے انہوں دی عظمت و شان مولا من دی توفیق عطا فرمائے ما علیہ الا البلاغ المبین